إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. حضرات مختصر حمد و ثنا درود و سلام تو بعد جس موضوع دا میں اج تذکرہ کرنا چاہنا تساں حضرات دے سامنے بڑا معروف بے مثال اور بہت ہی دردناک دلاں نوں ہلا دین والا موضوع جس کا نام ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو. درود پاک پڑھیا کرو. تمہیں پتہ ہے جمعے دا ٹائم تے بالکل لحاظ نہیں کرتا. جمعہ شروع ہوتا ہے نال وقت ختم ہو جاتا ہے. میرے بار بار نہ میرے کو کہلوایا کرو. اچھی کہہ دو صلی اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو. حضرات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی اندر مسکرائے بھی اور بار بار روئے بھی. حدیث پاک اندر کئی ایک مقام تھے میرے محبوب علیہ السلام دا مسکرانا بھی ثابت آپ دا رونا بھی ثابت. کدی نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تے روئے, کدی مصلے تھے, کدی مسجد اندر, کدی روضہ حجرہ عائشہ اندر, کدی صحابہ دی محفل اندر, کدی اپنے یاراں دی مجلس اندر, کدی صحابہ دا دکھ سن کے, کدی بیٹیاں دے صدمے برداشت کر کے, اور کدی میرے مصطفیٰ علیہ السلام امت دا غم کر کے, کدی قرآن پڑھ کے, کدی نماز اندر, کدی دن دی روشنی اندر, اور کدی رات دے ہنیرے اندر, اور کدی خلوت و جلوت اندر, اور کدی مجلس اور تنہائی اندر, کدی خوشی اندر, اور کدی غمی اندر, اور کدی امن اندر, اور کدی میدان جنگ اندر, اور کدی مکے اندر تے کدی مدینے اندر, کدی بیت اللہ اندر, کدی مسجد
نبوی اندر الغرض حدیث پاکچ میرے محبوب علیہ السلام دا مسکرانا بھی موجود ہے اور بارہا آپ دا رونا بھی ثابت ہے۔ یہ تو بڑا سنیا ہے، میرے کولو آج بھی سنو گے انشاءاللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آنسو کدی موقع بنیا نا تو انشاءاللہ میں تھانوں سناواں گا رسول اللہ کی مسکراہٹیں۔ انشاءاللہ تسی وہی بڑا زبردست موضوع ہے، سن کے بڑا دلچسپ عنوان خوش ہو گے۔ تو آج دا میرا موضوع کی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو۔ لو جی بات شروع کریے۔ میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد، نہیں بول دے یار تسی، جناب محمد صلی اللہ علیہ وسلم میں بالکل شارٹ کاٹ کرنا 6 سال دی عمر ماں آمنہ تے سیدہ ایمن ام ایمن رضی اللہ تعالی عنہ دے نال مدینے گئے، مامیاں نو ملن گئے، نانکیاں نو ملن گئے، 1 مہینہ مدینے اندر گزاریا بالکل شارٹ کاٹ۔ اور مکے دیاں واپسیاں حالی تھوڑا جہا سفر کیتا، اب واد مقام تے جدوں پہنچے تے میرے محبوب علیہ السلام دی اماں جان ماں جی آمنہ بیمار ہو جاندیاں نے، بیماریاں ودیاں گئیاں۔ 6 سال دی عمر ہے، جان دے ہونا 6 سال دا بچہ کی کر سکتا ہے؟ میرے محبوب علیہ السلام 6 سال دی عمر اندر اپنی ماں واسطے، اماں جی دے علاج واسطے ہر ممکن چارہ لاندے نے۔ اللہ اکبر اللہ اکبر، ماں دیاں خدمتاں کر رہے نے تے میں مقدی مقاماں آخر ویلا آئی گیا جڑا ٹل نہیں سکدا، جڑا بدل نہیں سکدا، جدے بارے رب ذوالجلال فرما دے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ موت دا پیغام آ گیا، ماں جی آمنہ سمجھ گئیاں کہ میریاں تے میرے بیٹے محمد دیاں جدائیاں پہ جان گیاں۔ صلی اللہ علیہ وسلم پہلے باپ نو ترس دے، اج دے بعد 6 سال دا محمد صلی اللہ علیہ وسلم اپنی اماں نو بھی ترسے گا۔ ماں جی آمنہ میرے محبوب علیہ السلام پھڑ کے سینے تے لٹا لے دیا نے، رج کے پیار کیتے، رج کے محبتاں کیتیاں، دل بھر کے پتر نال پیار کیتے۔ کدی پیشانی چومدیاں نے، کدی چھوٹے جے بچے دے رخسارے چومدیاں نے، کدی نکے نکے گورے گورے ہاتھ پھڑ کے چومدیاں نے تے فرماندیاں نے یا اللہ میرے بیٹے دیاں شاناں ودا دے۔
سبحان اللہ، اللہ میرے بیٹے دی عظمتاں بلند کر دے، اللہ میرے بیٹے دا ستارہ بلند کر دے، اللہ میرے محمد دے بھاگ بلند کر دے صلی اللہ علیہ وسلم۔ یا اللہ انہوں اچھیاں شاناں عطا کر دے، یا اللہ انہوں بہت بڑا انسان بنا، اللہ ادیاں عمرہ دراز فرما، اللہ ادیاں زندگیاں در برکتاں فرما، اے اللہ یہ دشمنانو تباہ و برباد کر دے، یا اللہ یہ حادثانو ناکام کر دے۔ دعاواں دے رہیاں نے، ویکھو نا دل وچ تے گلاں ہون گیاں، بالکل ہون گیاں، چوڑیاں والیا دل وچ تے بڑیاں امیداں ہون گیاں، دل وچ تے بڑیاں خواہشاں ہون گیاں۔ چلو خامد میرا فوت ہو گیا ہے، یہ باپ فوت ہو گیا ہے، کوئی گل نہیں، پتر جوان ہوئے گا، میں بیٹے دیاں جوانیاں ویکھاں گی، پتر جوان ہوئے گا، میں دیاں کمائیاں کھاواں گی، میں دیاں عظمتاں ویکھاں گی، میں دیاں اونچیاں بلند شاناں ویکھاں گی۔ ماں دے دل وچ خواہشاں ہوندیاں نے، ایویں ماں آمنہ دے دل وچ بھی ضرور خواہش ہوئے گی، میرا محمد جوان ہوئے گا صلی اللہ علیہ وسلم، تے میں یہ دے بیان کراں گی، یہ دے پتر کھڑاواں گی، یہ دے بچے کھڑاواں گی، میں اپنے پوتریاں پوترے کھڑاواں گی صلی اللہ علیہ وسلم۔ میریاں زندگیاں گبرو محمد دے نال گزر جان گیاں صلی اللہ علیہ وسلم، پر اللہ دیاں مرضیاں وہ اپنیاں مرضیاں والے، دل دیاں گلاں دل وچ ہی رہ گئیاں۔ کیوں جی؟ دل دیاں خواہشاں دل وچ رہ گئیاں، دل دیاں تمناواں دل وچ رہ گئیاں۔ اللہ جی میں تیریاں مرضیاں، اللہ جی میں تیریاں حکمتاں، یا اللہ جی میں تینوں چنگا لگدا ہے، تے ام ایمن کہہ دو نا رضی اللہ تعالی، بولو، جے بولو گے تو میرا موضوع اگے چلے گا، ورنہ میں نہیں سنا سکاں گا، تسی مینوں جان دے ہو۔ ماں جی ام ایمن رضی اللہ تعالی عنہا، جدے بارے میری سرکار فرمایا کردے سن، جدوں نبوتاں ملیاں تے نبی پاک ام ایمن نوں ویکھ کے آندے ہوندے سن، لوگوں جن آمنہ تو بعد دنیا اندر میری ماں ویکھنی ہے، ام ایمن نوں ویکھ لے، ام ایمن میری ماں ہے، ام ایمن میری ماں ہے، ام ایمن بولو میری ماں ہے۔ اگلی گل میرے نبی کردے سن، تھوڑا دل پھٹ جائے گا، دل ٹکڑے ٹکڑے ہو جائے گا، ام ایمن میری ماں ہے۔ نبی پاک فرماتے سن، میری ماں میرا نے نکیا ہوندیا میریاں باواں ام ایمن دے ہاتھ وچ پھڑائیاں سن۔ کیا جی ایویں ہی ہے نا، پھڑائیاں سن نا، ام ایمن نو پکڑائیاں سن۔ سیدہ ام ایمن نو ماں آمنہ بلاندیاں نے، فرماندیاں نے نی ام ایمن اے پھڑ لے انگلی میرے محمد دی، آئے آئے صلی اللہ، اچھی کہہ دو نا
اے پھڑ لے انگلی میرے یتیم دی، اے پھڑ لے انگلی میرے بے سہارے دی، اے پھڑ لے انگلی میرے دکھی دی، اے پھڑ لے انگلی میرے میٹر دی، تے لے جا کے لے جا کے مکے بابے عبد المطلب دے ہاتھ پکڑا دیوی اور وہ میرا سلام دیوی تے نالے میرا پیغام دیوی۔ بابا جی آمنہ دی زندگی نے وفاواں نہیں کیتیاں، بابا جی آمنہ دی حیاتی نے بے وفائیاں کر لیا، بابا جی دل نے بڑا کردہ سی رج رج کے محمد نال پیار کرا، پر اللہ دیا مرضیاں اے پکڑ لو انگلی تے بابا جی اج دے بعد میرے محمد ماں والا پیار بھی تساں دینا ہے تے بابے عبداللہ والا پیار بھی تساں دینا ہے۔ کیڑی گل سناواں گا تینوں اج میں؟ مولانا دے بیٹھا رہ گیا کول میت دے، پاک رسول الہی تھوڑا یا ساؤنڈ دا آواز بتا دے جو ہو سکتا ہے تب۔ بیٹھا رہ گیا کول میت دے، پاک رسول الہی میت کول اکیلا روے چھم چھم انجو جاری، ویکھنا ایسا نصیب نہ ہویا بخت بلند ستارہ، ویکھنا گیا پیاری صورت تیرا باپ پیارا، عمر تیری وچ برکت ہوئے بہت دعا فرمائی، اکھیاں میریاں جو نیند جلدی آئی، ایک گل اتنے مک گئی، یہ تو 55-56 سال بعد اللہ جدو مکہ فتح ہویا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے و مکے جا رہے ہیں۔ پتہ ہے نال کنے صحابہ سن؟ ماں دیاں دعاواں کتھے بندے نو کتھوں کتھے پہنچا دیندیاں نے۔ 10,000 دا لشکر میرے سونے محمد دے نال صلی اللہ علیہ وسلم، بڑیاں شاناں تے شوکتاں دے نال میرے محبوب علیہ السلام مکے جا رہے ہیں۔ جدو اوتھے پہنچے جتھے ماں بیمار ہوئی سی، اور جدو اوتھے پہنچے جتھے ماں نے دعا کیتیاں، اور جدو اوتھے پہنچے جتھے ماں نے رو رو کے اللہ اگے فرمائشاں کیتیاں، اور
جت جدوں تے پہنچے جتھے ماں پتر دیاں جدائیاں پیاں سن، جدوں تے پہنچے جتھے ماں دا انتقال ہویا سی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک قبر تے کھلو گئے، 10,000 صحابہ نال، 10,000 صحابہ نال۔ میرے محبوب علیہ السلام کدی ماں دی قبر ول ویندے نے تے کدی 10,000 دے لشکر ول ویندے تے آدھے نے یا اللہ اے دینا میری ماں دیاں دعاواں، اور سونے دعاواں لیا کر، بڈھی ماں کولو دعاواں لیا کر، بڈھے باپ کولو دعاواں لیا کر، انہاں کولو بد دعاواں نہ لیا کر، جھڑکا نہ لیا کر۔ اوتھے پہنچے کدی ماں دی قبر ول ویندے نے تے کدی اپنے یاراں ول ویندے نے۔ بالآخر انسان ہے نا، میرے محبوب علیہ السلام رہ نہ سکے، زارو قطار رون لگ پے، اکھاں برسن لگ پئیاں۔ حدیث دی الفاظ نے رسول اللہ کے آنسو اب حضرت ابو ہریرہ اور سیدہ بریرہ رضی اللہ عنہما فرماندے نے زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امی فبکا۔ رسول اللہ کے آنسو ماں دی قبر تے گئے، فبکا و ابکا، بکا یبکی، ابکا یبکی، فبکا و ابکا من حولہ۔ جدو ماں دی قبر تے پہنچے تے نبی پاک رون لگ پے، انہیں روئے۔ صحابہ کہتے نے نبی پاک نو ویکھ کے سانو بھی رونا آ گیا۔ تے اسی کہنے ہیں سونے کیوں رو رہے ہو، ایک کدی قبر ہے؟ تے سرکار فرما دینے ہو میرے صحابہ اے اس ماں دی قبر ہے، اے اس ماں دی قبر ہے، اے اس آمنہ دی قبر ہے جڑی اس مقام تے مینوں جدائیاں دے گئی سی۔ اللہ رسول اللہ کے یہ دی قبر ہے جو اس مقام تے میں چھڑ گئی سی۔ رسول اللہ کی عرض چلیے کہ تھوڑیاں تھوڑیاں جل کیا۔ میرے محبوب علیہ السلام نو رب نے زندگی اندر 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے۔ بیٹیاں 4 جوان ہوئیاں، انہاں دیاں شادیاں ہوئیاں، صاحب اولاد ہوئیاں۔ 2 بیٹے رب نے مکے اندر دیتے، ماں خدیجہ وچوں، تے ایک بیٹا رب نے مدینے اندر میرے مصطفیٰ نو اما جی ماریا قبطیہ وچوں عطا فرمایا۔ او دا نام رکھیا ابراہیم۔ کہہ دو رضی اللہ تعالی۔ وہ جڑے مکے پیدا ہوئے سن وہ تے مکے ہی فوت ہو گئے۔ دیکھو نا یہ اللہ دیاں مرضیاں نے نا، جے چاہے تے نبیاں نو نہ دے جی ساری زندگی روندے رہ جان، جے چاہے تے میرے محمد ورگیاں نو دے کے رب واپس دے دے صلی اللہ۔ کیوں جی اختیار کدا چل دے؟ مرضی اچھی نہیں بولتے تسی، کدی مرضی؟ اللہ دی مرضی۔ خیر ابراہیم پتر رب نے میرے محبوب علیہ السلام نو عطا فرمایا۔
تے یہ نال میرے محمد نو بڑے پیار نے صلی اللہ علیہ وسلم. حدیث اندر موجود ہے واہ ربا ابراہیم دی عمر 17-18 مہینے تے بھی بیمار ہو گئے. اچھا ربا یہ بھی لین لگے تیریا مرضیاں یہ بھی بیمار ہو گئے. میرے محبوب علیہ السلام پتر دے علاج واسطے ہر ممکن چارہ لایا لیکن کہتے نے جو دعا کی مرض بڑھتا گیا آخر ویلا آئی گیا تے میرے محبوب علیہ السلام گھر تشریف لے آئے. ابراہیم 17 مہینے 18 مہینے دا پتر نکی جی چار پائی نکی جی مجھی تے ابراہیم لیٹے سیابا نال میرے محبوب علیہ السلام آکے اسی چار پائی تے بہ گئے. امہات المومنین بھی بیٹھی آنے ابراہیم دیا بھیڑاں بھی بیٹھی آنے سیدہ فاطمہ بھی بیٹھی آنے صحابہ بھی نال نے. میرے مصطفیٰ علیہ السلام آ کے چار پائی تے بہ گئے تے پتر نو پھڑ کے گودی وچ پا لیا سینے نال لا لیا. تے باپ جو ہویا انسان جو ہویا رہ نہ سکے پتر نو سینے نال لا لیا. کوئی سا باقی ہے کوئی رمک باقی ہے کوئی دم باقی ہے. آقا فرماندے نے ربا تیریاں مرضیاں تینوں کون آکھے انج نہیں تیج کر دے. پتر نو گودی وچ پایا سینے نال لایا کدی آسمان ول ویندے نے تے کدی نکے جے ابراہیم دے چہرے ول ویندے نے تے سرکار رون لگ پے. میرے محبوب دیاں اکھاں برسن لگ پیاں. آپ فرماندے نے ان العین تدمع آئے ان العین تدمع چونیاں والیا ارد گرد والیا ان العین تدمع والقلب یحزن ان العین تدمع ان العین تدمع والقلب یحزن ولا نقول إلا ما يرضى به ربنا وإنا بفراقك يا إبراهيم لمحزون. ترجمہ سنا دیا ان العین تدمع پترا سانو چھڑ کے جا رہے ہیں جدائیاں دے کے جا رہے ہیں محمد دی کمر توڑ کے جا رہے ہیں. اوہ اللہ کرے اوہ بڑھیاں دے جوان سلامت رہن اللہ کرے اور پینا دے ویر سلامت رہن.
اللہ کرے نکیاں نکیاں بچیاں دے ماپے سلامت رہن. ان العین تدمع ہائے ان العین تدمع پترا تیریاں پیراں نو تیرا بڑا چاہ سی. ان العین تدمع اور بیٹیا پیراں دے سارے توڑ کے جا رہے ہیں. ان العین تدمع محمد دا لک توڑ کے جا رہے ہیں. ان العین تدمع محمد نو بڑا دکھ دے کے جا رہے ہیں. ان العین تدمع بیٹیا محمد نو بڑا غم لا کے جا رہے ہیں. ان العین تدمع اکھاں رو رہیاں نے والقلب یحزن تے دل غم کر رہا ہے. ولا نقول الا ما یرضا بی ربنا لیکن اسی جزا فضا نہیں کریں گے. اسی سب صبر دا دامن ہاتھ وچوں نہیں چھوڑاں گے. ولا نقول الا ما یرضا بی ربنا زبان چگلو کریں گے تیری رب نو پسند ہوئے گی جدے تے رب راضی ہوئے گا جدے تے پروردگار راضی ہوئے گا. وَإِنَّا بِفِرَاقِكَ وَإِنَّا بِفِرَاقِكَ یا ابراہیم لمحزون. بیٹیا تیری جدائی دا غم بڑھے تیری جدائی دا دکھ بڑھے. ابراہیم فوت ہو گئے اللہ کو چلے گئے. میرے محمد روندے رہ گئے صحابہ روندے رہ گئے صلی اللہ علیہ وسلم. ساڑھی ایک ماں بیٹھی ہے کول وہ رہ نہ سکی رسول اللہ کے آنسو ماں ساڑھی ایک رہ نہ سکی. سوڑیا ابراہیم تے نکا جہا ٹر گیا. ابراہیم تے ننا جہا چھوڑ گیا. ابراہیم تے تھوڑی جی عمر جدائیاں دے گیا. سوڑیا ہن ابراہیم نو کون کھڑائے گا اینو کون گودی وچ پائے گا اینو کون جھولی وچ لٹائے گا. سوڑیا یہ کون ماں پیو والے پیار کرے گا. سوڑیا یہ تے دودھ پیندا ہی چلا گیا یہ کون دودھ پلائے گا. میری سرکار رو کے فرما دینے میری بیویو ان لہو مرضیتن فی الجنہ. رب نے ابراہیم واسطے جنت ایک دائی مقرر کر دیتی ہے. صلی اللہ رسول اللہ کے انس صلی اللہ علیہ وسلم. لو جی چلیے اگے چلیے تھوڑیاں تھوڑیاں جھلکیاں. آؤ ذرا قرآن سنتے جی کردا جے لٹائم تے گیا جمعہ دا میں کرا کی آواز آندی ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا. نہیں بول دے میں اس کر کے تمہیں قرآن نہیں سنا رہا کہ تسی بولو تو میں تمہیں قرآن بڑا ہی سناواں. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ کھل کھلا جاؤ لہلہا جاؤ کھل کھلا جاؤ چہچہا جاؤ.
وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ. لے آئی ذرا میری دوائی لیں تو کپ نال اصل سے نا جو بخاری پڑھانا ہے نا میرے دماغ تے بہت بوجھ ہے، بہت بڑا اوکھا کام ہے، بڑا مشکل کام ہے ڈاکٹر عظیم الدین حافظہ اللہ نال ملاقات ہوئی، میں کہ جی میرا مسئلہ ہے میں جب تقریر کرنا 10-20 منٹ بعد میرا سر پھڑیا جاتا ہے، کہتے جی یہ نواں ہے کہ پرانا ہے، میں کہ جی یہ ہونی کم شروع ہے کوئی 2-4 مہینے تو کہنے لگے کر دے کیوں، میں دسیا کہنے لگے بخاری پڑھانا پھر آن لائن یہ کوئی چھوٹا جا کام تے نہیں، یہ تو بڑا بڑا کام ہے، یہ تو اج تک کیتا ہی کسے نہیں، یہ تو وہ کام ہے جڑا اللہ تواڈے کولوں لے رہے ہیں، ہاں جی تو دماغ تے پھڑیجنا ہی پھڑیجنا ہے، دماغ تے تھکنا ہی تھکنا ہے۔ اللہ اکبر، دعا کرو اللہ بالکل میرا حافظہ میرا دماغ ٹھیک کر دے۔ ہاں بہرحال جی جو مرضی ہوئے میں وعدہ کیتا ہے انشاءاللہ میں پوری سیاستہ پڑھانی ہے کو انشاءاللہ، ہاں اے چلے یا نہ چلے یہ انشاءاللہ مکمل کر کے مرا گے دنیا تو جاواں گے انشاءاللہ، دنیا یاد رکھے گی۔ لو سنیے ذرا، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللہ تعالی محبت قبول فرمائے۔ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ آج دا موضوع کی ہے رسول اللہ کے سونے مکے نہیں رہنا، یا اللہ کتے جانا ہے اور میں مدینے، آہا کتے اللہ تانوں لے جائے، اللہ مینوں بھی لے جائے، سارے نوں بار بار لے جائے، ہاں جی تے یا اللہ قبر بھی مدینے ہی دے دیں، یا اللہ موت بھی مدینے دی دے تے قبر بھی مدینے ہی دے، یا اللہ اپنے مصطفیٰ دے قدمہ میں جگہ عطا کر دے۔ سونیا اتنے نہیں رہنا، یہ بڑے بدماش ہو گئے نے، گنڈے ہو گئے نے، انہیں کو نہیں رہنا، بے قدرے نے، یہ قریشی مکے والے انہوں تھوڑی قدر نہیں۔ اچھا ربا کہ میں جانا ہے، فرمایا سونیا ابو بکر نال لے لو، یا اللہ بار پیرا بڑا سخت ہے، فرمایا میرے محبوبہ مٹھ مٹی دی لے لے، یا اللہ میں دل لئیے سونے اینا وال سٹ دے، اللہ کندہ اونچیاں اتے چھت مٹی تھوڑی کافر بہتے کیویں پہنچے گی؟ اللہ دے سونیا سٹنا تیرا کام میں، پہنچانا میرا کام میں۔ میرے محبوب علیہ السلام نے مٹی سوٹی کافر انے ہو گئے، آقا باخریت نکلے، ابو بکر نو نال لیا، غار سور دا رخ کر لیا، جاندیاں جاندیاں چلدیاں رستے اندر بیت اللہ آ گیا، بیت اللہ تے میرے محمدیاں نظراں پہ گئیاں، صلی اللہ بیت اللہ کدا دل کردا ہے، کدا دل کردا ہے بیت اللہ نو چھڈن تے،
تے جدے 53 سال اتھے گزرے ہون بیت اللہ دے کول اج وہ چھڑ کے جا رہے ہیں بیت اللہ تے نظرہ پہ گئیاں میرے محبوب دیاں آقا فرما دے نے اوے ابو بکر ذرا کھلو جا بیت اللہ نل مینوں 4 گلا کر لین دے کیوں جی رسول اللہ کے انسود ہے توجہ رسول اللہ کے بولو یار ذرا درود پاک پڑھو توجہ لو جنہ ٹائم ہے نا انشاءاللہ سونے ہوں تاری رگ رگ بولے گی اور میں ٹھیک ہو گیا ہوں میں شام تک سنا دا رہا ہوں لو ہوں کھ نہیں جو ہونا مینو پر میں کرا کی میں کیا سے نا ٹائم لحاظ نہیں کرتا میرے محبوب علیہ السلام دیاں نظراں بیت اللہ تے پہ گئیاں آقا بیت اللہ وال ویندے نے تے زارو قطار رون لگ پیندے نے اللہ بابے سمسام تے رحمتاں کرے ہن ذرا بولنا ہے نال نال دعاواں بھی کرنیاں نے بابا جی آندے نے ہائے اوے کعبے وال ڈٹھا ہجراں نبی ربا میں کعبے وال ڈٹھا ہجراں اے نبی ربانے میں لے رب دے کرا ساڈے کوچ چلانے میں ایتھے زنانیاں تے بال ایانے میں کافران دے کفر پیٹی کافران دے کفر پیٹی رات شریر دی جو کہ وسیندی ڈٹھی اوے بولو جگہ دے پیر دی اوے جو کہ وسیندی ڈٹھی چاہندہ سی دل ایتھے پردہ نمازہ میں چاہندہ سی دل ایتھے پردہ نمازہ میں لوکاں دے کنی پاندہ نیک آوازہ میں پاک خدا اگے کردہ نیک نیازہ میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی جو کہ وسیندی ڈٹھی جگہ دے پیر دی تر پیا مہاجر ہنچوں رسول اللہ کے آنسو تر پیا مہاجر ہنجو اکھیاں تھی کیریا غم دیاں واگاں طرف غم دیاں واگاں طرف اوے غم دیاں واگاں طرف یسرب دے پھیریاں چک لیا اللہ اتھوں رزق دیاں ڈھیریاں کرسان کرسان پیر آئے کرسان کرسان پیر زیارت تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی ذرا بولے جے مل کے چھوڑ کے وسیندی ڈٹھی اور سونیا موضوعون چلے آسی رسول اللہ کے میرے محبوب علیہ السلام دی عمر مبارک 25 سال ماں خدیجہ دی عمر 40 سال نکاح ہو گیا میں بالکل شارٹ کاٹ کراں 25 سال دا طویل عرصہ ماں خدیجہ نے میرے محمد نال گزاریا صلی اللہ علیہ وسلم مکے والے دے میڑے سنے تے
خدیجہ نے میرے محمد دے نال سنے صلی اللہ علیہ وسلم مکے والیاں دے دکھ سہے تے ماں خدیجہ نے میرے محمد دے نال سہے مینوں اج کہن دینا شیبے ابی طالب دیاں قیداں کٹیاں تے 2.5 سال ماں دی خدیجہ نے میرے سونے محمد دے نال کٹیاں صلی اللہ درختاں دے پتے کھادے تے 2.5 سال ماں خدیجہ نے بھی میرے محمد دے نال کھادے صلی اللہ علیہ وسلم نبوت دا 10واں سال درختاں دے پتے کھا کھا کے ماں خدیجہ بیمار ہو جاندیاں نے نبوت دا 10واں سال تے رمضان دا مہینہ منگل دا دن میرے محبوب علیہ السلام اپنی با وفا با صفا اپنی فرما بردار اپنی محبوبہ بیوی خدیجہ لئی ہر ممکن چارہ لگایا پر میں اگے بھی کیا سی وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے چل نہیں سکتی کسی کی کوئی 1000 چاہے اللہ وہ چل نہیں سکتی کسی کی کوئی 1000 چاہے ہوتا ہے وہ جو پروردگار چاہے میرے محبوب علیہ السلام تشریف لے آئے فرماتے نے خدیجہ تیرے کی حال ہے سیدہ خدیجہ فرما دیا نے سونیا میرے بڑے چنگے حال نے دل تے بڑا کردہ سی زندگی دے کچھ ہور سا سونے محمد دے قدمہ وچ گزر جان صلی اللہ پر رب دیاں مرضیاں 4 بیٹیاں بیٹیوں نی میری او بیٹیوں دھیوں پیاریوں بہنوں ذرا توجہ کرو نا دل تے بڑا چاہتا سی زندگی دے کچھ ہور سا سونیاں تھاڑے قدماں اندر گزر جان پر رب دیاں مرضیاں 4 بیٹیاں ماں جی دے آلے دوالے بیٹھیاں نے ماں جی دی خدمت دیاں خدمتاں کر رہیاں نے سیدہ زینب جناب رقیہ ام کلثوم ماں دیاں خدمتاں کر رہے ہیں ماں جی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کدی ماں دا سر دباندیاں نے کدی ماں دیاں لتاں باواں دباندیاں نے تے کدی ابا جی دے دوویں ہاتھ پکڑ کے آسمان وال بلند کر دیندیاں نے فرماندیاں نے اللہ اے ویکھ لے میرے ابو دے گورے گورے ہاتھ اے ویکھ لے میرے ابو دے چٹے چٹے ہاتھ اے ویکھ لے میرے ابو دے نرم نرم ہاتھ اے ویکھ لے میرے ابو دے خوشبودار ہاتھ اللہ اے ویکھ لے میرے ابو دے نازک نازک ہاتھ گورے گورے ہاتھ چٹے چٹے ہاتھ پیارے پیارے ہاتھ اللہ میرے ابو دے نرم نرم گورے گورے چٹے چٹے ہتھاں نوں ویکھ کے میری امی نوں شفاواں دے
ماں فاطمہ دعا کردیاں رہ گئیا، بینا امین کے دیا رہ گئیا، میرے پاک محمد روندے رہ گئے۔ پر اللہ دیا مرضیاں نبوت دا 10واں سال منگل دا دن رمضان دا مہینہ 65 سال دی عمر پاکے ماں خدیجہ رب کول چلیاں گئیاں۔ آگو انا للہ، دے دو مینوں کو 2-4 منٹ دے دیو سونے ہو، میں پچھلا جمعہ جو نہیں پڑھایا میں ذرا اپنی تسلی کر لواں، میں اپنے یارانوں منا لواں۔ پڑھ لو انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ او دے تو ٹھیک 35 دن بعد چاچا ابو طالب جدائیاں دے گیا۔ میرے نبی نو غم بڑا آیا، ان غم آیا کہ اس سال دا نام ہی میرے محمد نے عام الحزر رکھ دیتا۔ عام دا مانا سال، حزن دا مانا غم۔ صلی اللہ، اور بار بار میری زبان تیار ہے محمد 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 صلی اللہ علیہ وسلم۔ چلو گل مکا دئیے، ساری زندگی میرے محبوب نے خدیجہ محبوبہ، خدیجہ رفیقہ، خدیجہ عفیفہ، خدیجہ طہرہ دی یاد گزار دیتی۔ عائشہ کے دیا نے نبی پاک نو اینا غم ریا، اور سوڑیا جنہ نال دن چنگے گزرے ہون او کدو پل دے نے، اور جنہ وفاواں کیتیاں ہون او ندیاں وفاواں کدو پل دیا نے۔ سیدہ عائشہ فرما دیا نے ساری زندگی سونے محمد نے خدیجہ نو یاد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ آقا دے تو گھر ہوندے او دو بھی خدیجہ دا نام بولو نام لیندے، جدو گھرو جاندے او دو بھی خدیجہ دا نام لیندے، جدو قربانی کردے تے سوڑے نبی فرماتے نی میری او بیوی ہو نی میری عائشہ، پہلے قربانی دا گوشت خدیجہ دیا سہیلیاں نو دے کے آؤ۔ میرے کولو تے ریا نہ گیا۔ ایک دن میں کہنی ہوں سونیا خدیجہ دا بڑا نام لیندے ہو، ہر ویلے خدیجہ خدیجہ کردے رہندے ہو۔ سونیا بڈھی عورت سی، کئی سال تو مر گئی، اللہ نے تانوں جوان کواریاں بیویاں تا بربا دتیاں، ہن وی خدیجہ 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 کردے رہندے ہو۔ نبی پاک دیاں چیخاں نکل گئیاں۔ آقا فرما دینے ابو بکر دیئے بیٹیے، صدیق دیئے دیئے، اج دیاں گلاں میرے نال نہ کریا کر، تینوں نہیں پتا محمد نو خدیجہ دے دن نہیں بھولتے، محمد نو خدیجہ دیاں محبتاں نہیں بھولدیاں، محمد نو خدیجہ دے پیار نہیں بھولدے، محمد نو خدیجہ دیاں وفاواں نہیں بھولدیاں۔ نی میری عائشہ خدیجہ تے ادو میرے نال ایمان لے آئی، جدو پورا مکہ کافر بن گیا خدیجہ نے ادو میری تصدیقاں کیتیاں، جدو پورے مکے نے مینوں جھٹلا دیتا خدیجہ نے مینوں ادو سہارے دیتے، جدو پورے مکے نے مینوں بے سہارا کر دیتا خدیجہ نے مینوں ادو مال دیتا، جدو پورے مکے نے مینوں محروم کر دیتا۔ عائشہ اج دے بعد گل نہ کری، اللہ نے خدیجہ وچوں محمد نو اولاد عطا فرمائی صلی اللہ علیہ وسلم۔
بس کریے یار جمعے دا ٹائم ختم ہے، بس میں کی کرا، مک جاتا ہے بہت جلدی، جمعے دا ٹائم ختم ہو جاتا ہے۔ چلو اللہ تعالیٰ سلامت رکھے، تو جے کہو گے تو اگلا جمعہ دا تی پڑھا لوں گی، ٹھیک ہے انشاءاللہ، یہ تو شروع کر لئیے پھر اگلے جمعے آؤ گے نا انشاءاللہ۔ اللہ تعالیٰ خیر کرے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ ہاں جی میری مجبوری ہے، پریشان نہیں ہونا، ممبر تے کھلا کہ غلط وعدہ نہ ہو جائے۔ اگلا جمعہ فیصل آباد پڑھانا ہے، وہ تو اگلا جمعہ انشاءاللہ ایتھے ہی اسے مضمون تے پڑھاواں گے۔ واخر